ہاں بئی پنڈ آلیو، راتی پئی اے بارش تے ویکھو ماحول چیک کرو تسی۔ تھوڑی تھوڑی دھند پئی اے، سموگ اے، بڑا نظارہ صبح صبح آ رہیا، چیک کرو تسی صبح صبح دا۔ ماشاءاللہ راتی بارش ہوئی اے، ایہہ ویکھو۔ تے ماشاءاللہ سورج نکلن ڈیا پورے پہاڑ نال۔ تے سموگ جیہڑی دھند جیہی نا، ایہہ جیہڑی بڑی ای چنگی لگن ڈئی اے، ویکھو چیک کرو تسی۔ ایہہ صبح صبح دے نظارے پنڈاں دے، ایہہ چڑیاں بولن ڈئیاں نیں، ایہہ ویکھو کاں بولن ڈئے نیں۔ ایہہ چیک کرو تسی، ماشاءاللہ سورج اپنی آف و تاب لے کے نکلن ڈیا۔ تے میں کہیا تہانوں جیہڑا نا پنڈ دا نظارہ وکھا دئیے، تسی کی یاد کرو گے کہ پنجابی منڈے دا پنڈ چ رہندا تے پنڈ چ رہ کے وی سانوں پنڈ دے نظارے نہیں وکھا رہیا۔ تے ایہہ ویکھو تسی نظارے چیک کرو، ماشاءاللہ۔ ویکھو تسی، ایہہ ہے، ایویں دا نظارہ تسی کدی ویکھیا کتے؟ کدے وی نہیں ویکھیا ہونا۔ چیک کرو ماشاءاللہ، ایہہ سورج نکل ڈیا اپنے پورے آف و تاب نال۔ ایہہ چڑیاں بولن ڈئیاں نیں، بلبل بولدی اے، کاں بولدے نیں۔ ایدھر قبرستان چ وی صبح صبح ہو گئی اے۔ ایہہ قبرستان نظر آ رہیا، ایہنوں کہندے نیں قبرستان۔ اس توں بعد چیک کرو ماشاءاللہ، اوہ ساڈا گھر سفیدیاں چ لک گیا اج تے۔ آہ تھوڑا تھوڑا چبارا نظر آ رہیا۔ باقی ایہہ آ کہ صبح صبح the view check کرو ماشاءاللہ۔ ویکھو تسی، ایہہ پنڈاں دے نظارے۔ کون کون پنڈ چوں، ذرا کمنٹ کر کے دسیو نا اپنے۔ ویکھو تسی۔ السلام علیکم میرے پنجابی بھراؤ، کی حال اے؟ امید کرنا سارے ٹھیک ہون گے تے اللہ دے کرم تے فضل نال اج دا ولاگ سٹارٹ کرنے آں۔ سویر the time سی تے تقریباً 7:30، 8 the time ہو گیا سی تے سکول چل گئے سی سارے۔ تے میں کہیا اج دا ولاگ سٹارٹ کر لئیے۔ جیہڑے جیہڑے دوستاں نے میرے چینل نوں سبسکرائب نہیں کیتا، پنجابی منڈے نوں سبسکرائب کر لین۔ فیر اسی کرنے آں اج دی ویڈیو مزیدار شروع۔ تے اسی اج دی کرنی اے چھت چینج۔ تے ایہہ جیہڑی اے نا چھت گئی اے لف، تے اسی کہیا کہ موسم باہر خراب اے تے ایہدی جیہڑی چھت اسی چینج کرنے آں۔ اج لاہنی دی چھت، تے چھت لاہنے آں تے مٹی لاہ کے تے تھلے سٹنے آں اتوں جا کے۔ تے باقی سورج نکل آیا سی تے اج دی روٹین تہاڈے نال شیئر کرنے سارے دن دی، اوکے۔ اچھا جی، ٹیپ لاہی سی ٹریکٹر توں تے میں نا لیا کے اندر رکھ دتی۔ ایہہ رکھی ٹیپ تے ایہنوں چلانے آں جھٹ کو تے قوالی شالی لانے آں تے باقی بیٹھک دا بوہا کھولنے آں تے نالے باہر کرنے آں کم۔ تے ایہنوں ایتھے رکھی اے ٹیپ تے اس توں بعد نال رکھی اے بیٹری، تھلے رکھی ہوئی اے۔ تے میں کہیا چلو قوالی شالی لا لئیے تے اس توں بعد پلیٹاں رکھیاں ہوئیاں نیں اسی اوہ بیٹھک چ۔ تے جیویں دن کھلے آندے نیں تے پلیٹاں وی لانے آں تے ٹیپ جیہڑی کل نوں فٹ کر دینی ٹریکٹر تے، ٹھیک اے۔ تے باقی کم سٹارٹ کرنے آں اج دا، اوکے۔ ہاں جی بابا جی، ایہہ چھت دی تے ایہہ بنیرے تے اٹاں رکھیاں ہوئیاں سن تے میں کہیا پہلے اٹاں لاہ لئیے تے اس توں بعد ایہہ مورا سی، ایتھوں جیہڑا نا پانی جاندا سی، ایہہ سوراخ ہویا ہویا، اندروں نظر آ رہی ہوئے گی۔ ایہہ ویکھو گھاہ وغیرہ ہویا سی تے میں کہیا ایہہ صاف کر کے تے لاہ لئیے۔ ایہہ ماشاءاللہ ساڈا پیارا ویو گھر دا۔ تے ہن کرنے آں کم سٹارٹ اسی اج دا۔ تے ایہہ ویو چار چفیرے دا، ایہہ ساڈا ڈیرا۔ اس توں بعد جیہڑا نا کم شروع کرنے آں۔ تے دوستو، ایہہ لاہ لئی سی اتوں شاپر تے مٹی لاہ لئی سی ہن۔ تے میں کہیا اتوں مٹی لاہ کے تے ہن اتوں شاپر لاہیے، شاپر لاہ کے تے ایہہ ویکھو مٹی جوڑ دتی، تھلے سٹ دتی اے ریت تے مٹی۔ تے اس توں بعد ایہہ ویکھو شاپر وی لاہ لیا، شاپر لاہ کے سائیڈ تے رکھ دتا تے نال کہی پئی اے۔ شاپر لاہ کے تے کانے وی لاہ دتے سن، کانے لاہ کے ویکھو پیراں چ کنا ویو آ رہیا۔ تے میں کہیا کانے لاہ کے تہانوں وکھا دئیے نالے۔ تے ایہہ لکڑاں پئیاں سن، جھولی پئی سی، ونگیاں چربیاں ہوئیاں سن، اس لاہ کے نا ذرا ایہدے تے نا چھت چینج کر دتی، کانے لاہ کے رکھ دتے سی۔ اس توں بعد ایہہ کانے وی لاہ تے لکڑاں وی لاہ دتیاں، دو صرف لکڑاں رہ گئیاں نیں، سدھیاں کر کے پانے آں تے پا کے تے فیر ایہدا بندوبست کرنے آں۔ ایہہ سارا پیارا ویو چنگا تے ایہہ لکڑاں ٹرالی چ رکھ دتیاں نیں، اوکے۔ ڈونگرے، مان ڈونگرے، آئے مان ڈونگرے۔ چلو جی، اسی ہن چھت کر لئی جے تیار، میں تے علی نے تے سبحان نے۔ شاپر پا لیا تے جتھے جتھے پاٹا سی نا، اوتھے اسی پا لیا دوسرا شاپر۔ ایہہ نواں اسی لے کے آئے شاپر ہن جا کے پل توں۔ آیا 550 دا آیا نا، 550 دا شاپر آیا، لے کے آئے آں۔ آہ سبحان اے تے آہ علی اے۔ تے سبحان کرن ڈیا جی ڈانس تے اسی پانے شاپر۔ شاپر پا کے مٹی پا کے تہانوں وکھانے آں۔ ساڈا سارا کم اوکے ہو گیا تے او رحمان گنے چُپن ڈیا تے سبحان ڈانس کر کر کے وکھان ڈیا۔ ایہہ ویکھو، چیک کرو تے ڈانس۔ کیوں کتیا، کڑیاں نوں پھسانا ای۔ ہائے مان ڈونگر، ہائے مان ڈونگر، گناں چبھن ڈیا وے۔ ہائے مان۔ ایہنے پٹھا ای بھونکنا ہوندا اے۔ ایہنے کم خراب کرنا ہے نا۔ ایہنے سوکھا نہیں۔ اچھا جی، ہن آ جیہڑی تھلے نا، اتے پئی ریت، تھلے پئی پکی مٹی تے اسی کرنی اے ٹرالی سائیڈ تے۔ اوہ چ ڈیزل کوئی نہیں ہیگا 260 چ، تے ایہہ چ ڈیزل ہیگا سی۔ اسی کہیا چلو ایہنوں سٹارٹ کر کے نا تے اسی اگے کر کے ایہدی پھٹی پائی پہلاں۔ ایہہ پائی پہلاں پھٹی تے ہن ایہنوں کرن لگے سٹارٹ۔ پراں اوئے۔ تے ایہنوں کرنے سٹارٹ بسم اللہ کر کے۔ تے ایلی وٹ کے تے پنگے لین ڈیا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ تے گیئر گور کڈھ لیا جی، ایہہ سٹارٹ ہو گیا۔ اوہ سامنے نازی نظر آ رہیا۔ تے ہن لانے آں گیئر تے دوسرا ای لا دو۔ تے لگا نہیں گیئر۔ ایہدا سارا نا۔ نیوٹرل کیتا سی۔ دے بندے آ تے ایہہ جیہیاں چیزاں کھانے، سادے بندے آ۔ تے آہ اسی حصے کرن لگے دو۔ ایہہ اسی کھانی اے۔ آہ پنجی چک دی ہو گئی۔ اک منٹ۔ چار حصے کرنے آ۔ تے 25 تے 24 تے 23 تے 22۔ آہ 25 دا حصہ۔ اچھا، دے دے 25۔ آہ 22 دا۔ تے آہ 24 دا ہو گیا۔ روئے لکھائی نوں۔ اچھا۔ 22 ہو گئے، 25، 23، آہ 23 دا حصہ۔ تے فیر؟ ہن اسی اعلان کران چلے آں۔ اعلان کران آئے ہم، دسو اعلان کران چلے۔ کرا اعلان۔ اعلان کرا، ایتھے کرا دے۔ سارا سدھا آکھیں۔ حضرات، ایک ضروری اعلان سنیں۔ تے چلا وی، سپیکر چلا۔ کتھے گیا سپیکر؟ پراں منہ کر۔ سپیکر ہی نہیں چلدا۔ سپیکر۔ چل، چلا۔ ہو گیا؟ آ ویکھیں کہندے کی۔ ویکھ مٹی دی اے، کھانی کسے نے کھیر۔ چل ٹھیک اے، اوکے کر۔ اوکے۔ آ گیا گرمالا مین۔ ہیں؟ ہیں؟ دھوتا ای نہیں۔ کیہنے؟ اوہناں ای، آ وے۔ زنگا لگا آ۔ فیر؟ توں کہیا نہیں اوہناں نوں؟ ہیں؟ اوہناں کہیا نہیں؟ ہاں جی۔ حضرات، ایہہ ضروری گل سنیں۔ اگے۔ اسی کھیر پکائی اج۔ تے ایہدا 25، 26، 27، 28 چک آئی اے تے کھیر کھا لے تے کھیر بڑی چس دی اے۔ تے ہاں جی، اسی شروع کردے آں تے لوکی آنے شروع ہو جان گے جدوں فیر۔ ہاں جی، اسی سلام کرن لگے آں۔ تے آہ ویکھو دا۔ اچھا بابا جی، 3 دن ہو گئے نیں تے سانوں کم کردیاں نوں، ڈھارا بناندیاں نوں۔ ڈھارا اسی اج بنا لیا، اوکے کر لیا سارا کچھ۔ اوکے کر کے، مٹی بنا کے، لپ کے تے سارا کم اوکے ہو گیا سی۔ تے میں کہیا تہانوں دس دئیے، اج تیسرا دن اے ایس ولاگ نوں تے 3 دن ہو گئے نیں ایہہ ولاگ بناندیاں نوں۔ تے اج جیہڑا ولاگ دا اینڈ میں کہیا کر دئیے، کیونکہ اینے دن ہو گئے، ولاگ فیر لما زیادہ ہو جاندا۔ 3 دناں بعد اک ولاگ پاندے آں تے چلو ان شاء اللہ تعالیٰ کل ریگولر ولاگ بناواں گے۔ تے ایہہ ہن جیہڑی کنکاں نوں پہلا پانی لانا شروع ہو گئے آ تے ایس کر کے جیہڑا نا ہن تھوڑا جیہا بزی ساں تے ایس کر کے جدوں تھوڑا ٹائم لبھدا سی، اودوں تھوڑا ولاگ بنا لئی دا سی۔ 3 دن ہو گئے، 3 دناں بعد میں ولاگ ایڈیٹنگ کر کے اپلوڈ کراں گا۔ تسی ویکھنا، اچھے اچھے کمنٹ کرنا تے اس توں بعد تہانوں چنگیاں چنگیاں گلاں دسا کراں گے۔ تے ڈیلی روٹین نال جیہڑا نا ولاگ جیویں اگے میرا آندا سی، ہن آوے کرے گا۔ دوستاں نے سپورٹ کرنی اے، لائک کرنا، سبسکرائب کرنا، اپنے دوستاں نال شیئر کرنا لازمی ولاگ۔ تے میرے چینل نوں پنجابی منڈے نوں سبسکرائب کرنا نہیں بھلنا، کیونکہ اج کل دے جیہڑے ولاگ ہین نا، اوہ تھوڑے نارمل اے تے آن والے وقت جیہڑے ولاگ چنگے ہون کرن گے۔ تے جیویں تسیں ہوراں نوں سپورٹ کردے آ جے، مینوں وی کرو سپورٹ پنجابی منڈے والے نوں، کیونکہ پنجابی جیہڑی اے نا، پنجابی لینگویج تے گل ہن کراں گے ان شاء اللہ تعالیٰ اگلے ولاگ چ۔ تے پنجابی لینگویج تے میں گل کردا پیا سی تے وچ فیر اوہ ڈسکریٹ ہو گئی کہ ہجے تھوڑا جیہا ولاگ بنا لئیے، ایس کر کے ہجے ٹائم نہیں ہیگا۔ جے ٹائم ہوئے گا تے فیر پنجابی لہجے تے گل کر لواں گے، کیونکہ پنجابی جیہڑی اے نا، تہانوں پتہ پنجابی پروگرام وی ہویا لاہور دے وچ، پنجابی کلچر تے بڑا وڈا پروگرام ہویا تے میرے کول جا نہیں ہویا تے میں جانا سی۔ تے باقی ایہہ کہ اج دے ولاگ دا اینڈ کردے آں، بہتا لما نہیں کرنے۔ شام پے گئی سی، ایہہ ویکھو سورج جیہڑا غروب ہو گیا سی، ہون ای ڈیا سی، مثلاً کہ 5 وج گئے سی، 5 وجے سورج غروب ہو جاندا، مغرب دی اذان ہون والی اے۔ تے اپنے ولاگ دا کرنے اینڈ، ان شاء اللہ تعالیٰ ملاں گے اگلے ولاگ چ۔ تے تسیں میرے پنجابی منڈے دے چینل نوں سبسکرائب کرنا نہیں بھلنا۔ دعاواں یاد رکھیو۔ اوکے، اللہ حافظ، لو you ہو گیا۔